پت ایدھر نوں ہو۔ مدثر اوئے۔ نہیں، نہیں بھائیا، بیٹھو۔ نہیں، نہیں، کر کے جانا۔ او نہیں بھائی۔ او مدثر نوں آواز ماری۔ مدثر نوں آواز۔ او نہیں، نہیں۔ اوئے آپ ہی کر کر لے، اسیں چلے آں ہن۔ ہاں جی، لو، ایہہ فائنل میچ آ، 60 کلو بھار، 143 اور 464، دوناں ٹیماں ایس ویلے۔ ہاں، کبڈی دا سلطان انشاءاللہ یوٹیوب the channel جیہڑا لائیو دکھا رہیا۔ کبڈی دا سلطان یوٹیوب the channel جیہڑا ایہناں میچاں نوں لائیو دکھا رہیا وا۔ ساڈے ویراں نے انشاءاللہ ایہہ چینل بنایا۔ سارے ویر جناب ایہنوں فالو کرو، انشاءاللہ ایہنوں لائک کرو، شیئر کرو۔ وکاس ڈوگر، آ جا ڈوگرا سٹیج تے۔ لو ایدھروں کبڈی پئی ہوئی آ، منڈا کہندے 464 ولوں ودھیا ہویا کبڈی پاؤن واسطے صدقے۔ لو ایدھر دیکھ، او پوائنٹ رہ گیا جی، پوائنٹ، پوائنٹ کبڈر دا۔ چل وی زین جٹ، پا سوہنیا کبڈی۔ ایس ویلے میدان دے وچ ودھیا ہویا زین جٹ۔ کھیڈ میدان دے وچ چار جاپھی پورے لائی پھردا۔ دیکھاں گے کدی کھبے کنی، کدی سجے کنی۔ کھیڈ میدان وچ منڈا۔ ہاں، لو ایس ویلے پوائنٹ۔ کیہدا پوائنٹ جی؟ پوائنٹ جاپھی دا جی۔ ہاں جی، اگلی کوڈی پاؤن واسطے ایہہ ایس ویلے کھیڈ میدان دے وچ کیف گجر، جی ہاں کیف گجر، جی ہاں گجرا، جی ہاں گجرا۔ پوائنٹ ایس ویلے کیف گجر دا جی۔ لو اگلی کبڈی محسن انصاری، 143 ولوں منڈا کھیڈ میدان دے وچ بولدا ہویا دھاوا۔ چل وی ببر شیرا، لگ جو پتہ اج کھادیاں خوراکاں تے مارے ہوئے ڈنڈ بیٹھکاں دا۔ ایہہ آ صدقے، صدقے، جی اوئے، جی اوئے۔ ایس ویلے پورا سواد والا جپھا لایا، پورا ایس ویلے پورا انٹرسٹنگ جپھا جی۔ صدقے جاواں، اگے تینوں رب وارث اے محسن۔ او ہو ہو، پوائنٹ محسن دا۔ جی آ محسن انصاری پوائنٹ لے گیا جی ایس ویلے۔ لو اگلی کبڈی 464 ولوں۔ بہت تگڑا پہلا چلدا ہویا میدان دے وچ۔ ایدھر ساڈے مکھ مہمان سردار انعام اللہ ڈوگر صاحب، چوہدری طارق نمبردار اور جناب ایہناں دے نال نال خلیل گجر صاحب اور ساڈے بھائی جناب قیوم ڈوگر، سردار حبیب ڈوگر، سارے انشاءاللہ تشریف فرما۔ ایس ویلے جناب انشاءاللہ پوری چس لے رہے آ اور ہر پلیئر نوں حوصلہ افزائی کر رہے، زندہ باد جی۔ لو اودھر دیکھ، ایہہ صدقے، پھڑ تاں سہی منڈیا۔ او لگ جو پتہ پر پوائنٹ کبڈر دا۔ او پوائنٹ جاپھی دا جی، پوائنٹ جاپھی دا۔ چھوٹے بھائی۔ ہاں، ساڈے بھائی چوہدری طارق نمبردار صاحب ولوں جناب انشاءاللہ 500 روپیہ جناب اوہناں ولوں حوصلہ افزائی، شکریہ، بہت مہربانی محبتاں دا۔ ایس ویلے جناب چوہدری طارق نمبردار صاحب اوہناں ولوں جناب 500 روپیہ میرے واسطے۔ لو ایدھر پئی ہوئی کبڈی آ، آؤ پئی کبڈی دے اتے وقاص ایدھر آوے سٹیج تے۔ وقاص ڈوگر ایدھر آوے۔ ہاں، علی حسن ولوں اپنا انعام لے وقاص ڈوگر۔ لو، پوائنٹ کبڈر دے کھاتے۔ چل وی زین جٹ۔ ایس ویلے غلام مرتضیٰ دا بیٹا جناب زین جٹ، صدقے جاواں، کھیڈ میدان دے وچ کبڈی پاؤندا ہویا۔ لگ جو پتہ، اوہ ہلکا جیہا ٹچ مار کے منڈا اپنی منزل مقصود دے ولوں رواں دواں۔ اج کل نوجوان لالا عباداللہ کمبوہ کلب دے وچ ایہہ ٹریننگاں کردا۔ ہاں جی۔ اج کل اپنے انشاءاللہ لالا عباداللہ کمبوہ کول ٹریننگ کردا سمندری۔ لو ایتھے کہندے گٹا پھڑیا ہویا۔ واہ واہ، نہیں ریساں تیریاں۔ آہ منڈے نے ڈھاہ لیا، آہ ڈھاہ لیا ایہہ مانی۔ محسن ڈوگر لگا جی، محسن ڈوگر۔ جی ہاں ڈوگرا۔ لو اگلی کبڈی دے اتے ایس ویلے 143 ولوں کھیڈ میدان دے وچ نوجوان ودھیا ہویا اچھو ڈوگر، بخشو ڈوگر جی، بخشو ڈوگر۔ چل وی بخشو ڈوگر۔ ایس ویلے جپھا لگا، نوجوان بخشو ڈوگر باہر کڈھن دیاں کوششاں کردا، پر پوائنٹ ویکھنا ہوئے گا امپائر دا اشارہ کہ کیہڑی ہک وچ کہ ہاں نوجوان۔ ہاں جی، امپائر دا اشارہ کہ پوائنٹ جاپھی دا جی، پوائنٹ جاپھی دا۔ پوائنٹ جاپھی دے کھاتے جڑیا جی۔ لو اگلی کبڈی پاؤن واسطے بالکل چھوٹے قد دا گبھرو کھیڈ میدان دے وچ ودھیا ہویا کہ رکھ حوصلہ جوانا، گلاں کروگا تیریاں زمانہ۔ جدوں تیری وی ہر پاسے چڑھائی ہووے گی، بھائی دے جٹ بولوگا تیرے بارے گلاں، اودوں تیری وی فوٹو ٹی وی اخباراں وچ آئی ہووے گی، اودوں تیری وی فوٹو ٹی وی اخباراں وچ آئی ہووے گی۔ لو ایدھر زین جٹ کبڈی پاؤندا ہویا کھیڈ میدان دے وچ، چار جاپھی آ موہرے۔ آہ دیکھ منڈا کہندے لگا پوری، او باہر نکل گیا جی۔ ہاں، ایس ویلے منڈا کہندے باہر نکلیا اور پوائنٹ جاپھی دے کھاتے جی۔ اوئے آہ منڈے وچوں کڈھو یار، کی لین چل گئے اینے تے؟ او چھوٹے دے پچھاں جی۔ لو 464 ولوں، ایس ویلے 464 ولوں کبڈی مدر ڈوگر دا اشارہ، پوائنٹ کبڈر دا، پوائنٹ کبڈر دے کھاتے۔ لو اگلی کبڈی پاؤن واسطے وقاص ڈوگر، جی او ڈوگرا، ایس ویلے 143 ولوں وقاص ڈوگر، کدی کھبے کنی، کدے سجے کنی۔ آیو ڈوگرا، دوواں اکھاں دے نال مقابلہ اٹھ اکھاں دا۔ آہ لگ جو پتہ، او پھرتیلی گڈی آ، او بڑی تیز گڈی آ۔ ہائے ہائے، آ جاندا ای۔ ہائے ہائے، ہائے ہائے، ہائے ہائے، ہائے ہائے۔ آ جی، آ متراں دا فٹ فٹ آ۔ ایدھر آ، ایدھر آ، ایدھر آ یار، علی حسین۔ علی حسن ولوں جناب انعام اور سٹیج توں ساڈے بھائی خلیل صاحب، طارق نمبردار صاحب، انعام اللہ ڈوگر اور اوہناں دے نال نال جناب ساڈے قیوم ڈوگر انشاءاللہ سارے انعام دے رہے آ۔ ویل ڈن جناب، ساڈے جنے وی مکھ مہمان آ، دل کھول کے حوصلہ افزائی کردے ہوئے۔ لو ایدھر کہندے موہرے کھڑا منڈا نواں ڈکن واسطے، پر ایس ویلے میرے ویریو نان سٹاپ گڈی گئی آ۔ اگلی کبڈی اتے زین جٹ 143 والا کھیڈ میدان دے وچ پاؤندا ہویا کبڈی۔ زین جٹ ایس ویلے ویکھو کہندا ٹکر ہوندی آ۔ کنی والے نال ہو گیا مقابلہ۔ صدقے، صدقے۔ آہ ویکھو ایس ویلے کشمکش، کشمکش۔ اج لگ جیو پتہ، او کیہدی ہک وچ زور ڈاہڈا۔ اج میرے ویرو لگو پتہ کیہنے کیتی ہے محنت۔ پوائنٹ زین جٹ لے گیا جی، صدقے۔ ایدھر آ زین، سٹیج تے آ۔ زین سٹیج تے آ جا، زین۔ ہاں، سٹیج تے آ کے اپنا انعام لو جی۔ ساڈے جنے وی پروہنے، انشاءاللہ میں ساریاں نوں اپنی اس کبڈی انتظامیہ ولوں اور اپنے ولوں مبارکباد دینا کہ جنہاں نے اپنا کیتا ہویا وعدہ پورا کیتا، انشاءاللہ دل کھول کے حوصلہ افزائی کیتی ہے۔ ہر ریڈر دی، ہر جاپھی دی انشاءاللہ بھرپور حوصلہ افزائی کیتی ہے جی۔ او پچھے ہو جاؤ تسی۔ ہاں، پوائنٹ ایس ویلے مظہر ڈوگر دسے گا جی، مظہر ڈوگر۔ پوائنٹ کبڈر دا۔ 14-14 پوائنٹ برابر دوناں ٹیماں دے۔ او تاڑی مارو ہاں تاڑی، او تاڑی مارو، 14-14 برابر ہے ایس ویلے پوائنٹ دوناں ٹیماں دے۔ آ یار بندے گھٹاؤ گراؤنڈ توں، میچ پھسیا پورا، ایویں کسے دے سٹ چوٹ نہ لگے، کسے دے وچ باجو پلیئر۔ اوہ ایہنوں بھیجو ہی نہ، لڑائی ہے نہیں۔ اوہ بخشو والا بھیجو۔ ہاں، پوائنٹ کبڈر دا جی، بس، بس، بس۔ او یار، باہر کڈھو بندے، ایہنے کہ سانوں تے وکھن ہی کجھ نہیں ڈیا۔ اوئے باہر دفع ہو اوئے، اوئے کلبور دے بچیو، باہر کڈھیاں نے اک واری۔ زین جٹ اگلی کبڈی پاؤن واسطے، میچ پورا پھسیا ہویا۔ اج پتہ لگو چار جاپھیاں وچ کیہنوں ہتھ وجدا۔ اور 2 نمبر، 2 نمبر توں لگا ایس ویلے منڈا جاپھی، لیکن زین جٹ پوائنٹ لے گیا۔ صدقے، صدقے، پوائنٹ ایس ویلے کبڈر دے کھاتے آ، پوائنٹ 143 دے کھاتے۔ لو اگلی کبڈی ویکھاں گے ہن، اچے لمبے قد کاٹھ دا گبھرو۔ ویکھاں گے کیہدے نال ٹکر کردا کہ موہرے کھڑ کے حوصلہ کر کے، بھوتڑیا سانڈ سنگاں توں پھڑ کے، کسے کسے نوں بل ہوندا ٹھپی لا کے ڈیگن دا۔ راجے کھیلے عرب پنجابی، جگرا رکھدے کھیڈن دا، جگرا رکھدے کھیڈن دا۔ پوائنٹ لے گیا جی ایس ویلے نوجوان۔ لو وقاص ڈوگر آ گیا جی اگلی کبڈی پاؤن واسطے۔ سپیڈر گڈی آ گئی ہے وقاص ڈوگر۔ چل وی وقاص ڈوگر آیا ہویا۔ اور منڈے پچھانہہ کر لو، میں بار بار کہی جانا، سٹ لگ جانی کسے دے۔ وقاص ڈوگر دی پائی ہوئی کبڈی دے اتے منڈا کنی والا پھڑن دی کوشش۔ آ ویکھے، صدقے، صدقے، پوائنٹ کبڈر دا۔ ریفری دا فیصلہ تے دیکھ لو، آپے دوویں تاڑیاں ماری جاندے جی۔ نہیں، نہیں، جاپھی باہر نکل گیا۔ جاپھی باہر نکل گیا۔ جاپھی ایدھر نکل گیا۔ او بھائی جی، ایہناں نوں پتہ نہیں کی ہے یار، انتظامیہ کوئی منڈا نہیں ہیگا انتظامیہ دا۔ تینوں دکھن ڈیا نا؟ ہاں جی۔ جاپھی روک لا ایتھے ایہنوں۔ او مانی۔ او بھائی، رولا نہ پاؤ، مہربانی آ۔ او جاپھی باہر آ۔ ہاں، چیک کر لو۔ او نہیں، نہیں، جاپھی باہر آ یار۔ نہیں، نہیں، جاپھی باہر۔ یار، دیکھ، جاپھی باہر۔ ہاں، پوائنٹ ریڈر نوں دتا گیا جی۔ پوائنٹ 143 دے کھاتے جڑیا۔ ریڈر تے آ کے، ریڈر سٹیج تے آوے۔ اوتھے دے اوہناں دی گراؤنڈ چ گئے۔ ہاں، سٹیج تے جی نے۔ ہاں جی، سردار انعام اللہ ڈوگر ولوں انعام انشاءاللہ دتا جا رہیا، ویل ڈن۔ لو، ایدھر منڈے دی پائی ہوئی کبڈی دے اتے ویکھاں گے۔ آہ صدقے، ہلکا جیہا ٹچ مار کے منڈا لڈیاں پاؤندا، نچدا ٹپدا، جیویں ہوندا ای اڑیل گھوڑا۔ ہک وانگ پہاڑ دے گبھرو دی، ہتھ نہیں او ہتھوڑا۔ اگلی کبڈی دے اتے زین جٹ۔ اک واری فیر برابر تے ایہناں نوں وی کوئی لین تے برابر کرو پچھلے۔ پچھے کرو۔ اوہو۔ ہاں، پوائنٹ زین دا۔ ہاں، زین ادھر آیا سٹیج تے۔ زین جٹ سٹیج تے آیا یار، ادھر عوام بڑی وچ آ رہی اے، کمیٹی دا بندہ ایتھے آوے۔ ہاں، ادھر زین سٹیج تے آ گیا، انعام اللہ ڈوگر صاحب ولوں انعام آ۔ یار، ہنیرا ہویا نا، جیہڑی کوڈی رہندی آ، پوا دیو، مہربانی آ۔ نظر کچھ نہیں آؤنا، نہ ریفریاں نوں، نہ سانوں مڑ کے۔ لو، اگلی کبڈی پئی ہوئی آ کھیڈ میدان دے وچ۔ اچے لمبے قد کاٹھ دا گبھرو کہ کھادیاں خوراکاں تاہیوں چہریاں تے آئیاں ہوئیاں لالیاں، گز چوڑیاں نیں چھاتیاں، اچے لمے قد جیویں ہون ٹاہلیاں۔ لوکو کیہدا بھائی تے کہندا گبھروآ بڑا اے بھٹ بھج بھج کے، سورمیاں دیاں ٹکراں نوں ویکھنا تے بھجو کم چھڈ کے، بھجو کم چھڈ کے۔ پوائنٹ کبڈر دا، پوائنٹ 464 دے کھاتے جڑیا۔ لو اگلی کوڈی وقاص ڈوگر۔ ہاں، ایس ویلے وقاص ڈوگر ودھیا ہویا کبڈی پاؤن واسطے۔ بالکل چھوٹا قد آ، کم چوکھا، دلیری پوری آ، انکھ پوری آ منڈے دے وچ۔ نوجوان چار جاپھیاں نوں موہرے لائی پھردا۔ آہ دیکھو، آہ دیکھو جی، آئے جی، آ وقاص، ہائے ہائے، ہائے ہائے، ہائے ہائے۔ ادھر آ جا، ادھر آ جا، انعام اللہ کول آ جا۔ سردار انعام اللہ انشاءاللہ وقاص ڈوگر دی حوصلہ افزائی کرن گے جی۔ سردار انعام اللہ، چوہدری طارق نمبردار اور ساڈے بھائی خلیل گجر صاحب اور عبدالقیوم ڈوگر، صدقے سارے بھائی ایس ویلے دل کھول کے حوصلہ افزائی کر رہے نیں۔ صدقے جاواں، ادھر پائی ہوئی کبڈی آ۔ ہائے، اج لگ جو پتہ۔ آہ ویکھو منڈا موہرے ہویا ہویا، اج جپھا لاؤن دی کوشش۔ او، چھوڑ دے، چھوڑ دے، چھوڑ دے۔ او بھائی، بندے گراؤنڈوں باہر رہو۔ انعام لے لیا سٹیج تے۔ آئی ٹائم ٹکن دے جی برابر ہو۔ صحیح لگی۔ لو، 20 پوائنٹ 143 دے تے 18 پوائنٹ 64 دے۔ میچ بہت سوہنا، بہت تگڑا ہویا، دونوں ٹیماں واسطے تاڑی بندی ہے۔ 143 نوں محسن انصاری نے۔ مانی جٹ وی آ جائے۔ ہاں، مانی جٹ وی آ جائے جی۔ مانی جٹ نے وی جناب کٹویں جپھے لائے آ۔ مانی جٹ وی بہت سخت جاپھی آ پورے انشاءاللہ نے۔ وقاص ڈوگر وی آ جائے۔ مانی جٹ نے وی اودوں جپھے کڈھے جدوں ٹیم نوں لوڑ سی پوائنٹاں دی۔ وقاص ڈوگر آئے وی۔ وقاص ڈوگر۔ محسن ڈوگر وی آ جائے جی۔ محسن ڈوگر۔ حامد وی آئے، حامد وی۔ حامد وی آ جائے۔ استاد، اک۔ حامد آ، حامد۔ آ چھوٹے میچ دی رنر اپ ٹیم 464، سکلین بھائی دی ٹیم آ جیہڑی، اوہ آوے اپنی چھوٹی ٹرافی وصول کرے۔ جیہڑا 60 کلو the final ہویا، اوہدے واسطے جناب ٹرافی لین واسطے آوے منڈا کپتان۔ 464 ساڈے بھائی سکلین صاحب دی ٹیم اے، ایس ویلے چھوٹی ٹرافی وصول کر رہیا منڈا۔ Hello, hello. ہاں، جونسرا۔ ہاں جی، جونسرا صاحب۔ تے 60 کلو دی ٹیم دا، ہاں، 60 کلو دی ٹیم دے وچوں جتی ہے ٹیم جناب 143 دی۔ 60 کلو میچ دے وچوں 143 دی ٹیم جیہنے ون کیتا، جونسرا اپنی ٹرافی وصول کر رہیا، 60 کلو the final جیہڑا۔ ہاں، 50 دی ٹیم دے استاد غوث صاحب آ کے اپنی ٹرافی وصول کرن۔ 50 دی ٹیم دے، 65 کلو دا جیہڑا میچ ہویا، اوہدے واسطے جناب استاد غوث دی ٹیم نے رنر اپ رہی آ، آ کے اپنی ٹرافی وصول کرے۔ 50 دی ٹیم دا جناب منڈا آ جی۔ راہ دیو، راستہ دیو، آ گیا منڈا۔ ہاں، ایدھر۔ ہاں، مدثر ڈوگر، مدثر ڈوگر کتھے جناب؟ 65 کلو دا جیہڑا میچ ہویا، اوہدی ٹرافی وصول کرن واسطے مدثر ڈوگر آئے۔ لؤ، مدثر ڈوگر ایس ویلے جناب 65 کلو دا میچ ہویا، اوہدی ٹرافی وصول کرن واسطے سٹیج اتے جناب۔ چل میڈل مگر پا دے گا۔ ہاں، لے آؤ یار حوالے۔